اللہ پاک نے اپنے انہاں بندیاں دی کامیابی دا اعلان فرمایا جیڑے بندے اللہ پاک دے عطا کردہ مال و دولت دی زکوٰۃ ادا کرتے ہیں۔ یاد رکھیے زکوٰۃ دین اسلام دا ایک بہت بڑا فریضہ ہے، ایک بہت بڑا فرض ہے، بہت بڑا فرض ہے۔ جس طرح نماز فرض ہے، رمضان المبارک دے روزے فرض نے، صاحب حیثیت اتے زندگی دے وچ ایک بار حج کرنا فرض ہے، اسی طرح مالدار بندے تے صاحب نصاب بندے تے سال بعد اپنے مال دی زکوٰۃ دینا بھی فرض ہے، اپنے مال دی زکوٰۃ دینا بھی فرض ہے۔ اور اگر بندہ جان بوجھ کے فرض نو چھڑ دے وے، ثواب ملدا گناہ ملدا؟ بولو بولو، گناہ ملدا۔ بندہ جان بوجھ کے فرض نو چھڈے تے اسی سارے اس گل نو سمجھنے ہاں بھئی جان بوجھ کے زکوٰۃ چھڈیے تے گناہ ہوتا ہے۔ اللہ نے زمین عطا فرمائیے، او دے وچوں جو بھی فصل آئی او دا 20واں حصہ رب دی راہ دے وچ دے دینا ہے، فرض ہے۔ کنواں حصہ؟ 20واں حصہ۔ کوئی بہت اللہ نے نہیں مانگیا۔ 20 من ہوئیے، 19 من آپ رکھو، 1 من رائے خدا اندر دیو۔ 100 من ہوئیے، 95 من آپ رکھو تے 5 من اللہ دی راہ دے وچ دیو۔ سوچو اگر اللہ حکم فرما دیندا ادھی رکھو تے ادھی دیو، او دے کول کوئی پوچھتے نہیں سی سکدا، او دے کول کوئی پوچھتے نہیں سی سکدا مالکہ انج کیوں کیتے ہیں؟ بھئی 100 ہوئیے، 50 رکھیے، 50 دیئے۔ رب نو پتہ سی اے انسان ہے، اے انہا نہیں حوصلہ رکھے گا، اے انسان ہے، اے انہا حوصلہ نہیں رکھے گا۔ رب نے فرمایا تینو انہا کچھ عطا فرمایا ہے، 95 تو آپ کھا، بیوی بچے نو کھلا، اہل و عیال نو کھلا، تے 5 من جو میری مخلوق دے وچ مستحق لوگ نے انہاں نو بھی کھلا۔ فرمایا تیرا مال بھی پاک ہو جائے گا تے انہاں تے کھلان تے تیرے گناہ بھی کم ہو جان گے، گناہاں دی معافی بھی دے دے گا تے تیری بخشش دا ذریعہ بھی بڑھا دے گا۔ پھر بھی فائدہ تیرا ہی ہے، پھر بھی فائدہ تیرا ہی ہے۔ مال ہے، سونا ہے، کلا سونا 7.5 تولہ، اور کوئی شے بھی نہیں، زکوٰۃ دیو۔ چاندی یہ کلی چاندی، اور کوئی شے بھی نہیں، 52.5 تولہ زکوٰۃ دیو۔ یا سونا بھی ہے، کوئی چاندی دی بھی شے پئی، یا چاندی دا آج کل دور ہی نہیں ہے، چاندی تے نہیں ہے لیکن سونا بھی پیا 2-4 تولے۔ مال تجارت بھی ہے، مال تجارت بھی ہے، کچھ کیش بھی ہے۔ ہن مال تجارت او جیڑا کچھ کیش پیا ہو بھی تے سونا بھی، انہاں سارے انو کٹھا کر دینا، انہاں سارے انو کٹھا کر دینا تے ہن ٹوٹل کرنا بھئی جو کچھ میرے کول
پیسہ ہے آوی، جو کچھ میرا مال تجارت ہے آوی، 2 تولے 2.5 تولے 3 تولے سونا آوی، اے ساری ملا کے 7.5 تولہ سونا دے برابر پہنچ رہی ہے، 7.5 تولے برابر پہنچ رہی ہے۔ جے پہنچ رہی ہے تو رب فرماندہ ہن زکوٰۃ ادا کر، ہن زکوٰۃ ادا کر۔ پھر رب دی کرم نوازی ویکھو، اللہ پاک نے 100 روپے دے وچوں 2.5 روپے دا حکم فرمایا۔ 100 روپے ہے نا، 100 دے وچوں 2.5 روپے رب دی راہ تے دینے، بقایا اپنے استعمال وچ لے آنے۔ رب دا کرم ویکھو کہ اللہ پاک نے 1,00,000 روپیہ، رب نے یہ نہیں فرمایا بھئی 50,000 زکوٰۃ دے تے 50,000 آپ کھا پی، فرمایا 1,00,000 دے وچوں 2,500 میری راہ تے دے دے، بقیہ آپ برت لے، تیرا مال پاک ہو جائے گا، تیرا مال پاک ہو جائے گا۔ بڑیاں اہم گلاں ہوندیاں نے جنہاں تے اسی غور ہی نہیں کرتے۔ اگر کسی کول اٹھ نے، اونٹ شریعت مطہرہ کہندی اگر کسی کول 5 تو بہتے اٹھ نے، 5 اٹھن 6 7 5 تو بہتے یا 5 اٹھن، جیڑا بندہ 5 اٹھن دا مالک ہے جدے کول 5 اونٹ نے، شریعت نے آکھیا سال تو بعد 1 بکری رائے خدا کر دے وے، اٹھ نہیں 1 بکری زکوٰۃ دے وے۔ فرمایا 5 تو 9 تک اگر اونٹ نے سال بعد 1 بکری دے وے، جدو 9 تو بہتے ہو گئے 10 ہو گئے، شریعت کہندی ہن 2 بکریاں سال بعد دے وے۔ کنیاں بکریاں؟ 2 بکریاں۔ 10 تو 13 14 تک 2 بکریاں، جدو 14 تو ہن ودھے 15 اونٹ ہو گئے، 15 تو 24 تک شریعت کہندی ہن 4 بکریاں۔ 24 اٹھا دا جیڑا بندہ مالک ہے، شریعت نے سال بعد وہ دے کول 4 بکریاں دا تقاضا کیتا ہے، کوئی بہتا تقاضا نہیں کیتا۔ پھر شریعت مطالعہ کہندی جس بندے کول گاواں نے، بیل نے، بھینس نے، بھینساں کٹو جانور نے، تے سال دا اکثر حصہ وہ باہر چردے نے، سال دا اکثر حصہ وہ باہر چردے نے، چارہ باہر کھاندے پیندے نے۔ شریعت کہندی سال تو بعد جدے کول 30 گائے یا 30 بھینس یا بیل سب ایکو حکم دے وچ نے، شریعت کہندی سال تو بعد 1 طبی یعنی کہ 1 سال دا بچڑا، 1 سال دا بچڑا جدے کول 30 گاواں نے یا 30 بھینساں نے، 1 سال دا کٹو یا 1 سال دا گائے دا بچہ اور راہ خدا اندر دے وے۔ آکھیا جدے کول 30 تو گھٹ نے او دے ہوتے زکوٰۃ شریعت نے فرض نہیں کی تھی۔ جدو 30 ہو گئیاں سال بعد 1 سال دا یا 1 سال تو بہتا تو کوئی مسئلہ نہیں، لیکن کم از کم دی عمر 1 سال ہوئے اور راہ خدا اندر دے وے۔ 30 تو 39 تک آئی حکم رہا، جدو ہن 40 ہو گئیاں بھینساں، 40 ہو گئے جانور، شریعت کہندی ہن مسن دینا ایکو ہی ہے، دینا ایکو ہی ہے۔ پہلے شریعت نے کہا سی 1 سال عمر ہوئے، ہن شریعت نے آکھیا 2 سال عمر دا بچڑا اے رائے خدا اندر دینا ہے، کوئی بہتا تقاضا نہیں کیتا شریعت نے۔ 40 جدے کول جانور کھڑے نے، شریعت نے انہوں انہ کی تقاضا کیتیا، تے جدے کول 40 تو 59 تک، 58 تے 59 تک جانور رہے، شریعت نے وہی ایکو بچڑا یا بھینس دا بچہ 2 سال دا تقاضا کیتیا۔
جدو دے کول 60 ہو گئے، کنے ہو گئے 60 ہو گئے، ہن شریعت نے آکھیا ایک ایک سال دے 2 بچھڑے رائے خدا اندر دینے نے، ایک ایک سال دے 2 بچھڑے رائے خدا اندر دینے نے۔ جدو 70 ہو گئے تے ہن ایک دینا 2 سال دا تے ایک دینا 1 سال دا، یعنی اسی طرح جانور بدے جان گے تو شریعت دی ڈیمانڈ بھی زکوٰۃ دی بڑھتی جائے گی۔ پھر شریعت نے جڑے لوگ بکریاں پال دینے، بھیڑا پال دینے، دمبے پال دینے، شریعت نے پھر انہوں دی رہنمائی کیتی ہے۔ آکھیا جے کول 1 بکری ہے، 5 بکریاں نے، 10 بکریاں نے، 15 20 25 30 35 48 بکریاں نے، شریعت نے او دے اتے زکوٰۃ فرض نہیں کیتی بکریاں دی۔ شریعت نے آکھیا جدو 40 بکریاں دا مالک بن گیا، کنیاں بکریاں دا 40 بکریاں دا مالک بن گیا، شریعت نے ہون تقاضا کیتا ہے اور رب نے تینوں 40 بکریاں دا مالک بنا دیتا، ہون تیرا حق کے سال تو بعد 1 بکری راہ خدا اندر دے دے، ہون سال تو بعد 1 بکری راہ خدا اندر زکوٰۃ دینی ہے، زکوٰۃ دے طور تے۔ پھر شریعت دی کرم نوازی ویکھو، شریعت نو پتہ سی انسان بہت کمزور ہے، انسان بہت کمزور ہے۔ میں پہلے وہ دوسرا نصاب دسیا تو میں آکھیا بھئی شریعت اگر کہہ دیں دی 50 رکھو 50 دے وہ حکم آ جاندہ، لیکن آکھیا نہیں، 100 روپیہ 50 رکھو، 100 روپیہ 2.5 روپے دے وہ بکی آپ رکھو۔ اتھے بھی شریعت نے بکریاں دا بھی اسی طرح 40 بکریاں دا مالک بنایا تے شریعت نے آکھیا 1 بکری دے وہ، 40 تو بعد 50 60 70 100 110 120 جدو ہوئیاں، 120 جدو ہوئیاں، 40 تو 120 دا جدو مالک بنیا، ہن شریعت نے آکھیا او اللہ نے تینوں 120 بکریاں دا مالک بنا دیتے آ، ہن 2 بکریاں سال تو بعد راہ خدا اندر زکوٰۃ دے طور تے دے دے۔ کوئی بہتا بار شریعت نے نہیں پایا۔ پھر شریعت مطہرہ نے 120 جدو پہنچیا ادو 2 بکریاں دا تقاضا کیتے آ، پھر شریعت نے 120 تو 130 40 50 60 جدو 200 بکریاں تے پہنچیا، 200 بکریاں نو ہن کراس کیتے آ، تے شریعت نے آکھیا 3 بکریاں دے دے۔ کنیاں بکریاں؟ 3 بکریاں۔ فرمایا اسی طرح ہن جو جو بکریاں ودیاں جان گیاں، ایک ایک بکری ودائی جائیں، فرمایا اللہ او دے وچ برکت بھی عطا فرمائے گا، اللہ تیرے گناہ بھی معاف فرمائے گا، اور رب کریم زکوٰۃ ادا کرن تے تیرا مال بھی پاک فرما دے گا۔